کہ شان دا مالک حسین دکھیاں دایا سرائے حسین دکھیاں دایا سرائے حسین ہر مرض دی دعائے اجام پوچھنا ہے حسین کیا ہے اجام تم بلند سلوات حسین اکبر دلاش چاکے حسین اکبر دلاش چاکے ہتھاں تے اصغر جیا کوہا کے تیغاز جیسا بھرا مرا کے تیغاز جیسا بھرا مرا کے حسین زخمات زخم کھا کے حسین سجدے جسر کٹا کے حسین سجدے جسر کٹا کے نماز تے کو سکھا گیا ہے اجام پوچھ دائیں حسین کیا ہے اجام تم حضرات دے ویلے کمینے نے میرے پاک امام مہاری امام بیمار امام نو سدیا سید علامہ صاحب نے بڑی سونی گل کیتی ہے بی بی دا مضمون پڑھیا وین پڑھیا میرا دل بن گیا بی بی دا بھی جملہ پڑھنے چاہیے دے مولا سجاد نے سدیا سے دو کرسیاں پائیاں سے آدھا کرسی تو باؤ رات واد کے دیکھ کے آدھا کیڑیاں کرسیاں دیندہ ہے اتھے میریاں پھوپیاں دا ماما کئی گھنٹے کھڑیاں رہی ہیں اچھن کرسیاں دیندہ ہے ہاں سجاد کرسیاں دیندہ تیری قید رہا ہے قید دی رہائی آئیے علامہ صاحب تڑپتا زمین تے بہ گیا ہے رات واد کے یہ کمینے دے پاس دیکھ کے آدھا ہے ہن تو آدھائیں تیری قید رہا ہے تے میرا سارا وقت لٹا کے وہ تیرے شہر چریاں رات روندہ میں میدہ مشیر دا چاہ میں نوکر بہنا او تیرے شہر چریاں ہائے وہ رات روندہ میں میدہ مشیر دا چاہ او میں نہیں بھول سکدا ٹوری بھین میری کہ وہ میلا چولا پاکے او تیرے شہر دے وستے ہس دے ہیں جدا ولیاں بھین میں نوکر او تیرے شہر دے وستے ہس دے ہیں جدا ولیاں بھین دفنا کے رت راون والیاں اکھیاں دی اج تھی گئی قید دی ختم میں آدھے او دو میں پیوتے پتر الگ تھی گئے لتھے زیور کل شرفا سجاد نے ختم رکو کیتا کہ ہاتھ چمے سوان دی ماں دے او میں وطن تے ون کے کیا کر ساں کوئی اللہ قوم الظالمین باغ جنت میں کھڑی دیکھ رہی ہے زہرا باغ جنت میں کھڑی دیکھ رہی ہے زہرا کون آتا ہے میرے لال کو پرسہ دینے ذاکر مسافر شام بحر المسائد مفسر کربلا جناب ذاکر محمد علی صاحب أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات پڑھو وآلہ طیبین الطاہرین
المعصومين وقال في شاني وما أرسلناك إلا رحمة للعالمين. اچھی صلوات پڑھو. اکبر تمہارا ایک لالا جڑے اج اس نیت تے ٹر آئے ہو جو نہ چیلم منایا بھی ہے جنہاں دا چیلم بھین سال بعد آ کے منایا کہ رو پین کنا ہے کیتی ہے کرو سوال چیلم چالیاں دیاڑیاں دے ہوندن علی دی کے دی رج گئی ہے سال بعد چیلم آگی کر. میں لکھواری آکھا بچے ہویا پور گھن کے کھڑے اتھے جتھے دفن کر کے گیا. میں ادب پڑھن رہا دیاں ایک دے نہیں دو دے نہیں ترے دیاں دے بعد سجاد معزہ امامت نال اللہ اپنے وارثانی اللہ چند دفن کیتیاں سال قید نبھا کے بچے ہویا پور گھن کے ٹرائی معامل 53 چو بشیر مواری گھن کے 23 سالان دا حسین دا بڑھڑا پی پتر 32 سالان دے چاچے دی قبر تے آیا بیٹھ رات میں دے امام دی ودھی ہوئی ہے قبر تے بیٹھا رات رو کے آدھا بیٹھا ہے قبر تو باہر ایک لازا میں دیکھت گڑا نقصان رو کے آدھا دس کیڑی زینب میں دے کافل وچا کر بھین دی خود میں لگواری اللہ کرے پتران دے وقت ویکھے جاجا مدے ڈنو گا قبر دوبارہ ایک لازا میں دیکھت گیا نقصان رات رو کے آدھا دس کیڑی زینب میں دے کافل وچا کر بھین دی خدا پہچانے ہو کلم سے سیدہ دے گھنٹے کیا چھے دیانی پئیے تیری قبر تے پاڑا مہمان رو کیا دیا ایویں بھینی آندیاں قبران تے دس غیرت دا سلطان میں لگواریا جیڑا بندہ جنتظار چلیے جنی ہنج لئی آئی اس تو اوکھا ہوئے نہیں اجازت دیو تو بزرگان دوئے سنا چھوڑا میں دادا استاد مرحوم نبی بخش جو یا اللہ درجات بلند کرے او پردے اندر بیمار چاچے دی قبر تے بیٹھائے رو رو کے بیٹھا جائے اٹھی سانپ کچاوے چاچا بہنی دے میں دکھا گیا جگار بزار رو کے آدھایا ہائی اتنی بھیڑ بزار دے وچا نان ٹول سنگ دے شروع پایا سیدہ دے بزار دی بھیڑ چا تورے شمر نے پیدل میں نے تھکے ہوئے پردہ دار رو کیا دے رہیے باغی آدھی امات نانے دی میں دوتان دولان موال میں لکواری آکھا رہیے باغی آدھی امات
सुनाने दी मैडा वतन ते वलाण मुआलिया किबला सज्जाद इमाम वैन बैठा करे दे या वफाद सुल्तान दी कबर हलिए आवाज आया सज्जाद बचड़ा कैदा निभा के वलाए हालात दे किवें निभदी रही है सैयदा दा चाचा करबला बाजू कलम कराओ के सम वजना सौखा फुफिया तो मावा नाल बजारे वजना वटाओखा सजात साथ सैयदा दा चाचा तुसा इथा कतल होयो आ मैं तेनू दसावा मेरी मक्तल गा किथा किथा सैयदा दा करबल को घेल के हाय वो शाम ताई ओ एज कतल मथी दारे आँख लफ्ज़ ओ जाए बुरका लुटिया मां मेरी दा ओंदे नाल बुलेदा ओ बेल चादरो फुफिया हाय वो मावा को ओ बाजार चुड़े दारिया मैडा हौसला वे खुद फजल दा बाबा मैं वाल भी जींदा मौला इबादत कबूल फरमा सिवाय गम शबीर दे कोई गम न वेखो जो दुआएं दिल च लेके बैठे हो तमाम दुआएं दी कबूलियत वास्ते सारे मिल के उच्ची सलवात पढ़ो काफी सारे बैठे उच्ची सलवात पढ़ो चलो मैं सीधा पढ़ना ठीक ठीक हैदर की अदावत तुम्हें कर देती है अंदा 4:17 उसके बाद एक कसीदा हैदर की अदावत तुम्हें कर देती है अंदा तुम तोड़ने लगते हो शरीयत के भरम को इमरान को काफिर तो कहा यह बिना सोचा बैतुल्लाह ने रास्ता दिया काफिर के हरम को समझते रहो मालिक तोड़े वेड़े आबाद रखे कसीदा ही जनाब अबू तालिब अलैहिस्सलाम दी शान दा कि शान दे मालिक अपनी हसीयत के मुताबिक कसीदा पेश करना चाहना सारे मिलके सलवात पढ़ो टाइम मुख्तसर है मैं कसीदा शुरू करा इमरान सखी तो ने इस्लाम बचाया है इमरान सखी तो ने इस्लाम बचाया है इमरान सखी तो जितने बंदे कसीदा सुनते बैठे हो जिन्होंने इस गल पे ईमान है वो हैदर करार दे बाबे ने इस्लाम बचाया इस गल से मुतमिन ईमान रखते हुए हाथ बुलंद करके हैदरी इस्लाम बचाया है फर्द साली तो पूरी तवज्जो इस्लाम बचाया बेसाया मोहम्मद पे ओ बेसाया मोहम्मद पे तेरे हाथ का साया है इमरान सखी तो ने इस्लाम बचाया है बेसाया मोहम्मद पे तेरे हाथ का साया पूरी तवज्जो शेर सुना भाई देखा जो कभी तो ने खतरा किस दुश्मन का देखा जो कभी तो ने खतरा किस दुश्मन का सरकार के बेशक सरकार के बेशक हैदर को सुलाया है
اور جڑے اس دور چ شک کر دیں جناب ابو طالب تے جو سرکار کلمہ نہیں پڑھیا انہوں نے واسطے کرتا بات شیخ ذاکر صاحب آ گئے شک کر رہے ہیں عمران کے جو ایمان پر کس منہ سے پڑھ رہے ہیں وہ کلمہ رسول کا تم کیسے مسلمان ہو کافر اسے کہتے ہو تم کیسے مسلمان ہو کافر اسے کہتے ہو جس حاصل دنیا کو جس حاصل دنیا کو جس حاصل دنیا جس حاصل دنیا کو اسلام سکھایا ہے اتنا شوہر اندر حکم ہے ڈبیرا آ گیا میرے تو ہزار درجے بہتر پڑھن والے اللہ انہاں دی زبان مزید تسیر عطا کرے ایک یا دو وین اس امام دے کرنا چاہنا جڑا میرا مولا بابے تو حساب ممبر تے کھڑا تو سوال کرو بابے تو کیویں صابر مو وڈا صابر ہے میرا مولا حسین پوتر اکبر دی لاش تے آیا تے صبر کیتا تسا اے سوال کر سکدے ہو جو سجاد کیویں صابر ہے کیویں پردرانا بابے دا قاتل نہ علی اکبر دا قاتل نال اس تو وڈا صبر کیا بڑا جائے پھپھی دی چادر لٹیو بھینا تائیں تے پیالہ کو صابر گزرے دنیا دیوا اور سجاد دا سبان کمال اے جائے ہاشمی ہو گئے شام توڑیوا آؤ کیتا سفر شمر او جیڑا راسارے وچ چمڑا گیا ہاتھ بیڑ دے رچھی یا والے پھٹ جگر گیا اور جد پھپیانے کیتا چادر کا میں لگوری رکھا پھٹ جگر گیا جد پھپیانے کیتا چادر کا جی میں ذات پاکا پھٹ جگر گیا جد پھپیانے کیتا چادر رکھا قبلہ کیا دنوین ممبر پھرا دے حوالے ہے گئیو جی موڑ آیا جتھے اتنے پتھر لگے میرا مولا سجاد باندھا بڑھ گیا سین ربابا دیئے زینب سین دعا مانگ رباب مرنے آوازاں دیا کیوں بھر جائی کئی مجبوری گئی اے دعا کربلا منگیا جتھے مسلمانہ چادرہ لٹ لیا میری سینہ دیو پتر امام شریعت دبانی وانج پوچھ موت منگنی نہیں جائے دی موت منگنا گناہ میری سین رباب دے ہاتھ ایج بدھے ہویا اتھے آئیے جتے سجاد پتھر بیٹھا جلے لیا آدھیے تو امام ہے بچڑا دعا مانگ میں مرو جا میں دا مولا دا اممہ کی مجبوری ہے مران بھی دعا کیوں پہ منگ دے ہو سجاد کولا کے بہ گئی ہے رو کے آدھیے سجاد سکینہ نہیں لگ دیوا بازار دکھے رو چالے اے مسئلہ ساد جی میں لکھواری آکھا سن سے مسئب میں لکھواری آکھا گزر گیا بازار آ گیا علی جی ادھیاں دربار چاچا قاتل انعام تو رسط پھائر ہت کمینہ دائے کو تھوڑا انعام میں کو وڈا کم کی دیا اے انعام لائے کے ہٹ گیا ہت کمینہ حسدان دائی اے کونے اے حسین کمینہ ہے جائے اکبر زین تو لایا
اے آدھا ظالم اے بہت تھوڑا انعام ہے اس کمینے ہسنا چھوڑ کی دایا انعام دے پاس دکھائے سو ادو اکبر دی اماں دے پاس شمر دے پاس جیڑی گل کی دیئے سن سے تیتا پیالہ اکبر دا قاتل ہس ہس کے پیٹھا دے دائے جنگا دے حالے میں یوسف لائے سیدہ داوا جیندی عمر میں جان کے برچی بھر چھوڑی میرے دل وچ ماں خیال کیڑا جد بڑھڑا پھرو اب میں بلا تاخیر دعوت بیان دیتا ہوں ذاکر اہل بیت جناب ملک الطاف حسین گوہر آف لاہور. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات. الحمد لله جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين لذي ذات الصلوات. الحمد لله الذي جعلنا من الباقين لأزائل حسين حسين ذات الصلوات. الصلاة والسلام على نبي المكي المدني الكرشي الابتهي يا بالقاسم محمد. میرے شیعہ سنی بھائی حسنین دنانے دی عظمت صلوات واجب سمجھ کے پڑھ لو سارے صحبان. ایام ازائن سارے صاحبان اوپر سے اور ازاداری واسطے بسم اللہ. مالک مال رزق کی جزا کو فرماوے چاچا. مالک بچوں دی زندگی دراز فرماوے. تو گزارش کر رہے ہیں لاہور تو سید آنکھے اس جگت صف بچھیں ذکر حسین ہوندے انشاءاللہ تو سمجھتے رہو قریب گرد و نواہ دے مومنین میرے شیعہ سنی بھائی اس صف تے آبان دے ہو کیوں زہرات دا چن اجڑائی میں. ایک وین میرا دل ہے پھر قصیدہ بھی پڑھ دے ہیں. ایک وین میرا دل ہے پہلے چونکہ سارے رومن واسطے جمع ہوئے ہیں. باون بار بابر شاہ جی دعا فرمائے سو. الصلاة والسلام على حسین الغیب مظلوم المقتول المذبوح في الارض کربلا الذي قال في شامه انا قتیل الابرات جس دم شام دی قید وچو تھئی اہل البیت رہائے او بھگن کچاوے پھوپیاں دے آیا بھیڑ دی قبر تے. بسم اللہ. بھیڑ جو ہس دہائی 4 سال لی او بھگن کچاوے او بھگن کے محمل پھوپیاں دے آیا بھیڑ دی قبر تے.
بسم اللہ وطن نہیں شام ہے گھر نہیں قبرستان مسافرہ معصومہ دی قبر تے سجاد یا کریاں جو لتیاں بھیر دی قبر تے آیا تائیں تاکریاں جس دم شام دی قید وچو پھئی حالت بیت رہا ہے او بھئی گھر میں پکے محمل پھپیاں دے آیا بھیر دی قبر تے رات ودھی ہوئی میرے امام ہے گل کیتی ہے بسم اللہ رو رو کے پیاد نے اللہ بیلی ور بھیر کے لی پیا وے دئی وطا چلو بہنگیو ہاتھ نہ بنو چاچا آدھے اللہ بیلی ور بھیر کے لی پیا وے دئی وطا رات بدی ہوئی رو رو کے پیادل کوئی ہندی پیغام تجھے وہ سکینہ تیرا پچھ سیا سیدہ دجاگ میری اکڑیاں لے گئی ہیں لوگاں دیا رہائیاں ہوئے ہیں لوگ خوش ہونے باکر دا بابا بہرنا بھیڑی قبر تے آکیا دے نتا دیا ہوئے گدا کڑیا دا سے میرے زنیر لہ گئے تیری پھوپیاں نالن تیری قبر تے آیا تو دور کٹھے اجا معصومہ دی قبر تے نہیں رکھے یا حسین دی دھی دی قبر حل گئی حالے والے آواز پیان دی اے الحمدللہ تیری چھٹیاں نکیدہ دی سوکھ دے ہوئی صدقے لنگاوے جدہ کھولے ور کے ہے وہ لوٹ کر بلدی کنگنا تھا مشیر میں بسم اللہ کرا بی بی آجم مجھے دور چاکے ہوا مجھے کنادا جا خون سجاد لہوے پیسر کے عباس دیا دھیاں کو جا پیار دینا جڑیا دیا سجاد جاج غازی نو رکھے میں شاہ چلو بس دے رہو آباد رہو یہ ذکر نصیبن یہ ذکر معجزہ یہ ذکر زندہ باد ہے اس ذکر دے وارث زندہ باد ہیں قیامت تک مالک مومن نو مومن نال محبت مسلمان نو مسلمان نال اتفاق عطا فرماوے تمام میرے شیعہ سنی بھائی مالک اتفاق و اتحاد قائم و دائم رکھے ایک سونی صلوات پڑھو سارے مدینے علیہ سیدہ دی ذات بڑے خالص عزادارو سچے مومنو کوئی ریاکاری نہیں دور بڑا اوکھا یہ سادات دی محنت شاءاللہ بد نظرہ تو محفوظ رہو تے انہی یار خالص عزاداری راہوے شاءاللہ حسینی ہو چونکہ صوفی برکت علی لدھیانوی تھے سوال کی تک بندے کہ آپ شیعہ ہیں یا سنی انہوں نے فرمایا کربلا تو بعد دو ہی مذہب باقی ہیں فقہ باقی ہیں یا حسینی تھے یا جزیدی پھر فرمایا میں حسینی انشاءاللہ بس دے رہو آباد رہو جیڑے چار دیواری چاہ گئے ہو گل شیعہ یا سنی دی ہے نہیں سارے حسینی ہو اور اللہ حسینی ہی اٹھاوے بروز معاشر مالک یہ ذکر نصیب فرماوے اونچی صلوات پڑھو مدینے والے سیدہ دی یا رسول اللہ یا علی بادشاہ یا علی بادشاہ زندہ آباد زندہ آباد مرد آباد یا علی یا علی یا علی مدد حق حیدر اللہم صلی علی محمد و آل محمد تو اتنا بولنا اتنی داد مہربانی قبلہ مالک صحت نال رکھے بابا بادشاہ جی یہ ذکر نصیب ہوئے میں بڑا مطمئن کھڑا وہ اس وجہ نال جو ہر بندہ مجلس سنن واسطے ہے
دیکھن واسطے نہیں مجلس سنن واسطے آئے انشاءاللہ تساں وسدے رہو آباد رہو تے عنوان ہے حسینیت آکھو تو میں قصیدہ بھی حسین حسین نہ کر دے سارے اندر دل ہے تو پڑھیے حسینیت کلندروں کے لیے نور عین بنتا ہے اور اہل دل کے لیے دل کا چین بنتا ہے وہ زمین کے آخری ذرے سے عرش تک جاذب تمام حسن سمیٹو حسین بنتا ہے سارے مل کے یا علی بادشاہ میرے شیعہ سنی بھائی آباد رہو شاد رہو حسین دی عظمت تے صلوات اچھی آواز نال پڑھ لو گرمی بالکل زیادہ ہو سی لیکن چونکہ ایک قطرہ خون دا وہ مکروز الحسین اس وجہ تو پھر اگلی مجلس تو پڑھ سی جڑا ہو سی سادہ وسا نہیں ہر مجلس آخری سمجھ کے پڑھ دا میں انہیں پڑھ دا جی میں میرے سامنے ہزاراں دا مجمع ہوئے تے تسا ہزاراں تو گھٹ ہو بھی نہیں اتنا کسرت نہیں ڈٹھی ویندی اتنا معیار ڈٹھا ویندی چلو تو سمجھتے رہو اور ہزاراں تو میں کیوں آکھ رہا بابا انوار بابر شاہ جی چونکہ کئی ایسی مخلوق ذکر حسین چاہتی ہے جس نو سادی اور تواڈی گناہگار اکھ خاکی اکھ دیکھ نہیں سکتی اس وجہ تو میں مجلس نہیں پڑھدا جی میں کو بڑا مجمع ہوئے تے تسا سارے ایک مرشد علی بادشاہ دے نام دا نعرہ لو میں مولا حسین بادشاہ دا ذکر شروع کراں چلو بس یا علی بادشاہ بہت مہربانی بس اتنا ہی کافی ہے حسین ایڈا سونا نام جیڑا اللہ نے حجابات وچ رکھیا اے نواز رسول تو پہلے کسی نبی دا نام بھی نہیں حسین آکھو تو ہن میں قصیدہ شروع کر دیواں حسین کے صدقے ہاں حسین کے صدقے ہاں حسین کے صدقے ہاں حسین کے صدقے صدقے حسین کے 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 صدقے حسین جتنے آج بھی مجلس سے ماتمی بیٹھے ہو نیاز حسین توجہ حسین کے صدقے کیا کیا ہے حسین کے صدقے حسین کے صدقے وجود عرض و سما ہے حسین کے صدقے حسین کے وجود عرض و سما ہے حسین کے صدقے چلو کاری دے کام میں وہ قرآن سونا پڑے مولین دے کام میں وہ آزان سونی دے وے حسین دے ذاکر دے کام میں ذکر کو سوڑا بنا کے پیش کرے فتوہ میں دیمنا نہیں ذکر میرا خوبصورت کر کے کوشش کرے نا حسین کے صدقے وجود عرض و سما ہے حسین کے صدقے حسین کے صدقے بقائے نام خدا ہے حسین کے صدقے حسین کے صدقے حسین کے صدقے میں پھر تیہ کرنے حسین کے صدقے حسین کے صدقے حسین کے صدقے تو سیاں کو ایک دفعہ حسین کے صدقے چلو بس دے رہو ایک دنیا دار بندے نے کہ بلا ایک اللہ والے تے سوال کیتا ایک دنیا دار بندے نے ایک اللہ والے تے سوال کیتا کیڑا سوال بڑا عام فہم جے ہے تو سا سن باندے ہو چوکاں چ گلیاں چ جلوسی ہلکاں چ کہ نماز افضل ہے یا حسین بڑا عام فہم جے سوال ہے میں کائنات قربان کراں اللہ والے دے جواب تو اس دنیا دار بندے نے پوچھیا نماز افضل یا حسین نماز افضل یا حسین یہ اللہ والا اس دے پاس سے کہہ دے اے سوال ہو کرے جائیں دو چوہے کی عبادت چھوڑنی ہو گئے بسم اللہ بھائی اتنی ضرورت ہے بہت سونا بولے ہو جائیں دو چوہے کی عبادت چھوڑنی ہو گئے اس بندے دے اسرار بندہ ضد کر کہہ دے کہ بلا تو سمجھو کوئی فرق کوئی نکیڑا کوئی وانڈ کسے زاویے نال کسے پیمانے ترازو تے حسین افضل یا نماز حسین افضل یا نماز یہ اللہ والا دے کہہ دے بس ایک کوئی گل ہے کہ نماز بر وقت عزاداری ہر وقت
چلو بہو جیو نماز بار وقت ازاداری ہر وقت یاد ہے کہ بلا کوئی فرق اس ویلے اللہ والا دیکھ کر فرق ہے جو کوئی نہ پڑھو نماز تو سمجھو حسین زندہ ہے پڑھو نماز تو سمجھو حسین زندہ ہے ہاں یہ لا الہ بھی بچا ہے حسین کے صدقے بسم اللہ حق حق حسین نے کہا حسین نے کیا حسین کی ادا حسین یا حسین حسین زندگی حسین بندگی حسین تازگی حسین روشنی حسین تازگی حسین یا حسین مالا تمہاری زندگی کرے خیر مالا اللہم صلی علی محمد و آل محمد میں قصیدہ تو اور پڑھوں گا لیکن باوے جی دے نعرے نے دل ودھا چھوڑیا میں اگلا شعر ہی پڑھنا کہ بلا بغیر تشریح تمہید وضاحت وداؤٹ اینی ڈیٹیل اگلا شعر پڑھنا ہے کسے تشریح تمہید دے بغیر آخنا یہ لفظ حسین کے صدقے وردیو ہے عبادتیو ہے حسین کے صدقے تو سا دو دفعہ میرے نال حال کیا کو تو میں اگلی سطر بغیر تشریح دے پڑھا یہ نو سمجھا سی اس دا دل ہتھیلی دیا کیا لیے ہی کہے سی دو دفعہ میرے نال حال کیا کو حسین کے صدقے حسین کے بسم اللہ توجہ ہے بسم اللہ لگا کے ہوئی کو گلے سے کہاں یہ غازی نے لگا کے ہوئی کو گلے سے کہاں یہ غازی نے ہاں تو میری زدی سے بچا ہے حسین کے جیو جیو یا علی بادشاہ یا علی بادشاہ یا علی بادشاہ آباد رہو شاد رہو تواری نسل آبادوں میں ایک سونی سلوات پڑھو نام حسین ایک قصیدہ میرا دل ہے اور پڑھیے اس کے بعد چونکہ پھر آخر تے شبیہ پاک برآمد ہو سی اور قبلہ صاحب تشریف لائے ہیں ایک شعر قصیدے دا اس کے بعد دو وین کرتے طالب دعا بابا جی راضی راسو انشاءاللہ تمہارے بچن دی خیر ہوئے اے ذکر اس گھر وچ تادم میں ظہور امام زمانہ اس تو زیادہ رون کا نال ہو جاری ہو ساری راوے مالک تانو صحت و سلامتی نال رکھے سائر سلامتوں میں ایک صلوات مزید بھی سارے اچھی آواز نال پڑھو گی یا انہیں کیوں نہ کریے میرا دل بن گیا ہے بھائی قصیدہ اور نعت اس فرق نہیں آنکھو تمہیں نعت نہ پڑھ دے بابا جی یہ ماحول دیکھ کے میرا دل کر رہے کہ نعت پڑھیے جی میرے شیعہ سنی بھراواں دے یکجا مجمع تے نعت واسطے ایک گل ہے یہ دریا وچاون والے ساؤنڈ سپیکر والے کیمرے والے بھائی سیکیورٹی والے بھائی لنگر پکاون والے کھاون والے کھماون والے پکواون والے مالک تمام دی صحیح محنت کوشش کاوش اپنی بارگاہ وچ عبادت شمار فرماوے صلوات سارے مل کے پڑھ دیں کیونکہ میں بار بار آکھ رہا صلوات پڑھیے تے نعت پڑھن تو پہلے سارے میرے نال ذکر شریک ہو اسا پہلی ذاکر بن کے اتنے حاضر ہوئے ہیں عزادار تے نوکر بن کے حاضر ہوئے ہیں تو سبھی میرے شیعہ سنی بھائی درود پاک وچ میرے نال شامل ہو سو پھر سارے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا میری ہر چہرے پہ نگاہیں ضرور سارے لو یاد ہے سارے صلی علی سیدنا و مولانا محمد اللہم سارے درود پاک سارے نو یاد ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد سیدنا و مولانا محمد اللہم سارے میرے نال شریک ہو اللہم صلی علی سیدنا و مولانا محمد بار قرآن کا کر لیا برداشت ایسا سینہ میرے رسول کا ہے اور انبیاء کی تمام یہ فہرست کچھ پسینہ میرے رسول کا ہے اللہم صلی علی سیدنا
توصیف محمد کروں تحریر کہاں تک، توصیف محمد کروں تحریر کہاں تک، ناچیز کا ادراک تو پہنچا ہے یہاں تک، اور جبریل کے پر جلنے کا امکان جہاں ہے، نالین محمد کی رسائی ہے وہاں تک۔ اللہم بولو بولو حسنین کے نانا کو سمجھتے ہیں جو مردہ اپنے لیے جینے کی سند مانگ رہے ہیں، اور جو شرک سمجھتے ہیں مدد لینا علی سے امریکہ سے جھک جھک کے مدد مانگ رہے ہیں۔ اللہ بولو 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 بسم اللہ۔ یا علی بادشاہ، یا علی بادشاہ، میرا کام تھا ہے نعت پڑھنا۔ میرے شیعہ سنی بھائی جتنے تک میری آواز جا رہی ہے چلو بس دے رہا ہوں، جتنے تک آواز جا رہی ہے میرے نال سارے رل کے 2 دفعہ پڑھو جو میں شعر پڑھا۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد، اللہم صلی علی سیدنا مولانا محمد، جتھے اج تائیں نہیں تارین گئی، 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 اتھے میم گئی، اتھے این گئی، اتھے میم گئی، اتھے این گئی، وہ جتھے جبرائیل نہ پر جل دے، جتھے جبرائیل نہ پر جل دے، جتھے جبرائیل نہ پر جل دے، اتھے سونے دی نالین گئی۔ بسم اللہ۔ حیدری شالا جی اوپر یا علی بادشاہ، بڑی نوازش جناب، بہت نوازش۔ شالا بستے رہو جی، آباد رہو۔ خالق نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد، ہر دور میں ہر شخص کو پیارے ہیں محمد۔ اکثر در زہرا پہ یہ جبریل نے سوچا پیغام کسے دوں، یہ تو سارے ہیں محمد۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد۔ کئی لوگ آدھے سرکار عمران کلمہ نہیں پڑھیا، میرے شیعہ سنی بھائی نہایت توجہ ایک دلیل دے لگا۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد۔ ہو جائے پالے نبی سکلین ہوئے، جائے پالے نبی سکلین ہوئے، ہو جائے پالے نبی سکلین ہوئے، ہو جائے پالے نبی سکلین ہوئے، ہو جائے دینو سیدہ کونین ہوئے، جائے دینو سیدہ کونین ہوئے، ہو جائے دینو سیدہ کونین ہوئے۔ او کیوے کافر ہو سکتا ہے، او کیوے کافر ہو سکتا ہے، او کیوے کیوں ہو سکتا ہے، جن پتر تو پتر حسین ہوئے۔ جیو یا علی بادشاہ، سارے مل کے یا علی بادشاہ جوانی سلامتوں میں۔ چلو نعت ایک شعر اور بھی پڑھیے جی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی۔ کرم جوال نبی کا شریک ہوتا ہے، بگڑ بگڑ کے ہر کام ٹھیک ہوتا ہے، اور درود آل محمد کی یہ فضیلت ہے کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد، اللہم صلی علی سیدنا مولانا محمد۔ وہ جیڑا نبیاں دا سلطان ہوئے، جیڑا نبیاں دا سلطان ہوئے، وہ جیڑا نبیاں سلطان ہوئے، وہ جیڑا عاشق رب رحمان ہوئے، جیڑا عاشق رب رحمان ہوئے، وہ جیڑا عاشق رحمان ہوئے۔ ان کی میں تعریف کرا، ان کی میں تعریف کرا، ان کی میں تعریف کرا، جن شان سارا قرآن ہوئے۔ اللہ بسم اللہ۔ یا علی بادشاہ، یا علی بادشاہ، راضی راسو جی زندگیاں تو پھر ملاقات ہے انشاءاللہ۔ جدہ وسدے ان تجگ تو سونے وسدے ان مدینے علیہ سید، جدہ اجڑین تا انما اجڑیا کوئی نہیں، اجڑین تا کیویں اجڑین،
بھرا دا کفن کوئی نہیں، بھیڑ دی چادر کوئی جیندے عید دے کپڑے جنت چواندے ہیں دا محرم اس سے ویلے ہو بھیڑ دے خیمے چاہ کے آتا ہے کوئی پرانی پوشاک ہے اترین دے جدہ بھیڑ بھرا دی لاش تے آئی ترو کیا دی حسین چپ نہ ہو آنکھیں تم زہرا جنت جو کپڑے منگایا عید دے آنکھیں تا بھیڑ کفر منگاوے 53 چوترائے محمل چونکہ چہلہ مالا مہینہ باوا جی صرف 2 وین کرنے ہیں 53 چوترائے محمل 120 12 مستوراں 84 9 بال نار رلا کے رات ودھی ہوئیے طبیب کربلا سجاد تھپی دے محمد دی مہار نب کے اکبر دی جاگیر دے بننے تے آئے بھرا بھراما دی کمر دے زور ہونے میرے شیعہ سنی بھائی چلا تو سب بھراما دے جور سلامت ہو میں جنہ اکبر دی جاگیر دے بننے تے آکے سجاد دے قدم رکھنا اوکھا جے کمر دے ہاتھ رکھے ٹبہ کربلا دے رٹھا بھرا دی جو جاگیر ہے سجاد دی رات ود بھائی حالت کے لیے آیا اکبر دی جاگیر دے وچ دیتی کے سجاد رہا رو رو کے حضر اٹھی دیکھ میں جیندی گھینے آیا تیرے پالن والی بسم اللہ اٹھی دیکھ میں جیندی گھینے آیا تیرے پالن والی بسم اللہ میں 1000 بار جلدی نہ کریں گا غریب ہاں نہ کریں موڑ سننا نہیں سننا آج رل چ بڑھ جا میں اتنا پڑھا جتنا تیرا دل ہوئے بستی کو یک دی قسم ہے اجڑ کے والا سجا اکبر دی جاگیر دے بندے تے آ کے بیاجنا کلمار کیا دن کلار اٹھی دے تمہیں جی دی ہے وہ گھیرے آیا تیرے پالن والی صدقے میں کوئی تھکدا میں اتنا پڑھا جتنا تھوڑا دل ہوئے آیا اکبر دی جاگیر دے وچ تیکے سجاد رہائے رو رو کیا دے کھڑے میں اکبر اٹھی دیکھ میں دی گھر آیا تیرے پالن والی میں 1000 بار میں تو نوکر جو ہاں اٹھی دیکھ میں جیدی ہے وہ گھیرے آیا تیرے پالن والی سیدہ دے بہت ڈریے بازار دے دل بھی درن دے قابل مائے محمد تو اٹھی گئی کملو سید آدم میں شام کھا گئی ہے بسم اللہ بلائی کو محمد تو اٹھی گئی کملو جد اکبر دی جاگیر دے بنے تے آکھڑن تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سادانیوں کے وقت اچانک الٹ گئے اتنی غریب ہو گئی زہرا کی لاڈلی زینب کے ایک لباس میں 2 سال کٹ جدہ پھوپی دے محمد دی مہار ناپ کے سجادہ کیا کہ اکبر جاگ میں والا پھوپی ازدینی واپس لے آیا جابر بن عبداللہ انصاری اس صحابی رسول عیسیٰ کے رستہ روکے نبی نے کمر جھکی ہوئی آواز آئی ایک مسافر سیدہ دے جی وطنا لے ہو تو سلام سمجھے نہیں یاد ہے آج نبی لگ دے سیدہ دے راہ کیوں روکے انجنا جویں کربلا نو میں جاندہ ان نبی بھی نہیں جاندے چاچا جابر راہ کیوں روکے جابر بن عبداللہ انصاری پیادن سجادی نگری دے 2 بادشاہ اگر تیرے پرددار ترن دے آدی انت محمد اللہ اگر نہیں تر جان دے وقت شد فرات تمہاری آر میں نوا نہیں اے دشت بلا نہیں
میل دولا مار کر کے گزرو جناب کے 12 میل دولا یا پیدل سجاد جگر دے حسین جنہیں مہری محمد علی دی بیٹی آواز آئی سجاد او میرا رت دو میرا بچڑا پوچھتا صحیح کہنا حکم ہے اور جڑے ہلکے جماعت میں ہو جناب سجاد پوچھا جابے دی آواز آئی نگری دے 2 بادشاہ ایک دا نام حسین ہے جڑا کہنو کچھ نہیں آتا دوجے سردار دا نام عباس ہے جڑا علی دا جلالیاں لو پترے عباس دا حکم ہے ہر کوئی پیدل ملے خالی دا نام ہے بی بی آدیا جاگی رحمت وہ اکبر دیوت عباس دروب دکھا نہیں وہ میرے پوزا جے اکبر آکے میں دیو مالو مصائب اکبر آکے میری عمر مسائب بی آدھی ہوئی میں عمر مسائبہ بی آدھی 9 میل میں تریا یہ جشام وچ پیدا ہون کربل ویر ترا نہیں بی آدھی میں سمجھ گیا تواری نگری وچ ہکا میری کبر دی اب میں دعوت خطاب دیتا ہوں جناب ذاکر اہل بیت بشیر حسین جعفری صاحب آف اوورٹیک سنگھ آرے موالی مل کے محمد والے محمد ذات صلوات با جماعت اچھی آواز دے نال پڑھو میرے انتہائی واجب الاحترام سامعین محترم و مکرم وقت زیادہ نہیں کہ طویل مجلس پڑھا بس 4 17 نعت کے قرآن دیا پڑھ کے ذکر دا آغاز کرنے لگا کہ لوگ کہتے ہیں کعبے میں جلی رہتا ہے لوگ کہتے ہیں کعبے میں جلی رہتا ہے مہدہ صاف گر دل ہو تو قسمت کا ولی رہتا ہے اور زمانے والوں سے مجھے بس یہی ہے کہنا دل وہی کعبہ ہے جس دل میں علی رہتا ہے ایک صلوات میرے آقا دی ذات بلند آواز نال پڑھ لو میک دی آواز دے تھوڑی جی میک دی آواز دی آواز بلند صلوات سارے پڑھو ماشاءاللہ لا ولا قوت الا بالله العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والدین سونے نبی دی ذات مل کے صلوات صاحب تاج والمعراج والبراق والعلم اسمه مقدس مرفون منقوش في الله والكلم محمد مصطفى نبی ذات صلوات زینت المسجد والمنبر فاتح العود والبدر والحنین بابیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدی امیر المؤمنین صلوات الصلاۃ والسلام علی حسن المعصوم المسموم حسن عدل
جنو کئی بار زہر مل وجے والحسین مظلوم مقتول المذبوح من الکفام فی الارض کربلا لوگوں کفن کوئی نہیں ملے اللہ ذی کا لائندہ وقت ودائی من القیام یا زینب ویا ام کلثوم ویا سکینت ویا رقیہ ویا فضت جاریات علیہ کل منی سلام میریاں تسیاں بھیڑا میرا آخری سلام او جوانو عزادارو جدا غریب آکھے میرا آخری سلام عزادارو خیمے دے در تے غریب آئی بی بی آدھی میرا اللہ دے دا مہمان بھیرا صدا جیو عزادار بیٹھے ہو جوانوں بابا جی سارے دن دیاں لاشا چا چا تھکا ہویا پترا دیاں لاشا جا کے مہمانا دیاں بھشبا لاشا جا کے قاسم دے ٹکڑے چا چا کے تھکا ہویا مظلوم خیمے دے در دے آئے فرمایا میریا تسیاں بھیڑا میرا چھکڑی سلام او جوانوں شبیر دا سلام کرنا میری سین فرمایا اماں فضا خیمے دے در تے ٹر جا لہجہ تا میرے حسین دے مرحبا العظمت للہ لہجہ تا میرے بھیرا دے جناب فضا خیمے دے در تے آئی عزادار و شبیر دی حالت ویکھیے آدھی بی بی او سوال لی آئی جڑا کدی کہیں دے دروازے تے نہیں آیا مخدومہ خیمے دے در تے آئیے آواز آئیے میرا لہدے دا مہمان بھیرا مرحبا العظمت للہ میرا اللہ دے دا مہمان بھیرا تے خیمے لنگیا ویر شبیر بی بی آدھی ہے جڑا زخم لگائی مرحبا ہو جڑا زخم لگائی پیشانی ویچ بند خون کرے ہم شیر رو گیا دیا جڑے نازک تن ویچ ترٹ گئے نہیں تے چھکوا گھن بھین تو تیرے رو گیا دیا آج ہاتھ مڑے آزاد نکل ہو سیا بھین مرحبا العظمت للہ اے میارے توڑے سنندار عزادارو میرا بہروا امام زیارت نحیہ فرمیندے ہر مجلس اے جو رنا کر جمیں شہری علی رات ساڑی چوبیٹھ بردے دار رنی عزادارو ماتمیوں بی بی آدھی جڑے نازک تانے چتروٹ گئنی تے چھکوا گھن بھین تو تیرے آج ہاتھ مڑے آزاد نکل ہو سیا بھین مرحبا تواڈی زندگی ہوئے مٹیاں تے بہ کے انہاں نوں روون آیا ہے جنہاں دیاں لاشاں تو بابا جی سکیاں بھیڑاں جنہیں ماتمیوں قدردان و مصائب دیا شکل لوگ بیٹھے ہو انہاں نوں رون آیا ہے جنہاں دیاں لاشاں تو سکیاں بھیڑاں نوں لوگاں اینج ٹرایا ہے جویں لگدا ہی کچھ نہیں ماتمی بیٹھے ہو عزادار بیٹھے ہو بھائی جان جدا زخمی حسین خیام میں چاہے سلام کیتا پردے داران دا ایک خیمے چاہے اتھے ایک بی بی بیٹھی آئی جڑی علی اصغر دی ماں آئی امام قریب آکے فرمایا رباب میرے ڈھلے ہوئے بخت ساتھ دیتائی اسلام دی نیک کنیزے سیدہ دے میری 4 سالان دی زہرہ ہے جڑے دھیاں لے مجلس اچ بیٹھے ہو میری 4 سالان دی زہرہ ہے میرے دل دا پاک تعویذ سیدہ دے خیال رکھی انہوں در در رول کے مار دے سن یہ شامیاں دی تجویز سیدہ کے خیال کریں بازاراں وچ میرے گھر دی قیمتی چیزیں عزادارو میرا امام سلام کر کے ایک خیمے چ آئے مقتل دو منہ کیتے جوانوں تے فرمایا اکبر قاسم اون محمد عباس بھیڑا آج سارے ٹر گئے ہو کوئی نہیں جڑا میں نے گھوڑے تے زین رکھ کے دے منا مرحبا کوئی نہیں رہا جڑا میں نے گھوڑے تے زین رکھ کے دے وے عزادار مظلوم دے بابا جی فکر ختم نہ ہوئے اے لاہور علی ملکہ عباس دی مرشد آدی سین رقیہ گھوڑے دی واگ نپ کے خیمے دے در تے لے آئی تے فرمایا مولا گلے نہ دے نوکر دی بہن سواری لے آئی
मरहबा अदादार बैठे हो नौकर दी बहन सवारी लेके आ गए मेरे इमाम फरमाया है रुकैया बहन तेन कह दसिया जो घोड़ियां ते जीना इंज रखी दियां ना ओ मातमियों लख वारी आखा है रुकैया बहन तेन कह दसिया जो घोड़ियां ते जीना इंज रखी दियां ना रो के लाहौर वाले मलका दी मौला जेड़ी दामी दी रात नहीं गुजरी मेरा अब्बास दा पहरा अब्बास मेरा हाथ पकड़ के अलैदा खैमे च ले गए ते मैनू आखे रुकैया बहन गौर नाल वेदी रवी दिन दामी दा छड़ना है ना मैं हो बिस्मिल्लाह ना मैं होसा ना अकबर होसी ना कासम होसी आखिरी वेले मेरे सरदार नो घोड़े ते जीन रख के देवी इमाम फरमांदे रुकैया बहन मैं तेरा ममनून हां अदादारो मातमियों फिर मेरा इमाम सवारी ते सवार होवन लगे न अदादार बैठे हो मातमियों पुत्रां दी मौत दा मौका होया गरीब मकतल दा मुंह करके आख्या अब्बास आज कोई नहीं रह गया जेड़ा मैनू सवार करावन वाला होवे जेड़े बहना वाले भेरा मजलिस च बैठे हो शबीर दे भाई फिक्रे खत्म ना होए एक पर्देदार बीबी दा हाथ हुसैन दे घोड़े दी वाग च भाई सलीम आया आवाज आई हुसैन गिले कहन न दे आ मैं चढ़ावा बिस्मिल्लाह आ मैं सवार करावा इमाम फरमांदे ने ज़ैनब बहन मेरे घोड़े दी वाग छोड़ दे बहना भेरावां दे घोड़ियां दियां वागा नहीं नपदियां बीबी फरमाया हुसैन ओ केड़ी बहन है जिदा भेरा मौत दे पासे टुरया वेंदा होए हुसैन मैं मां दी कब्र छड्ड आईयां मता तू बचदा होए मैं नाने दा रोजा छोड़े मता तू बचदा होवे अदादार बैठे हो जय भाई शबाज सवार कराया जख्मी हुसैन पुत्रां दी मौत दा मौका होया हुसैन दीने ज़ुलजला ते सवार हुए अजा चंद कदम ते गए हैं या घोड़े दे कदम बजी रुक गए इमाम फरमाया मुर्तजिद हुन मेरा रेहा कोई नहीं कल्ला समझ के मेरा साथ छोड़े न आवाज आई नहीं मौला तेनू नहीं सुझाता ते तेरे नाने दी उम्मत नहीं सुझाता तेरे नाने दी उम्मत मौला फरमाया मुर्तजिद टुरदा क्यों नहीं औलाद ले बैठे हो धियां ले बैठे हो इमाम फरमाया टुरदा क्यों नहीं मुर्तजिद दी आवाज आई मौला एक बारी मेरे सुंबा दे पासे वेख जवानों 4 सालां दी सैयदजादी है जेड़े मुर्तजिद दे सुंब नपी बैठी है आदि मेरे बाबे दा घोड़ा मेरे बाबे नु मैदान ना ले जा जे अकबर गया वलिया कोई नहीं कासम गया वलिया कोई नहीं अदादार बैठे हो मातमियों हर पर्देदार दा सलाम करके ज़हरा दा लाल मैदान च आया एडा हमला कीता जवानों फौजों दौड़न लग पईयां हमला करदे जदा नहरे अलकमा दे किनारे तो गुजरे आए उथे एक जवान दी लाश भाई शबाज बगैर बाजुओं दे तड़फी है आवाज आई मौला जंगा लड़नियां ता नौकर ते पाबंदियां क्यों लाइयां अजादार बातमी बैठे हो जवानों भजदे होए घोड़े दी जीन तो उम्मत ने औखा लहा ले है अजादार बैठे हो मातमी बैठे हो 17 कदमां ते मुर्तजिद नु पता लगया मेरी जीन तो मेरा सवार लह गया अदादार उथे आए जिथे ज़हरा दा लाल लथा बैठाई सवारी आके इंज तवाफ कीता जिवें हाजी काबे दा तवाफ करदे ने फिर फरमाया ज़हरा दा बछड़ा मेरी गलती तो लथा है या मर्जी ना लथा है अदादारो मेरे मौला दी आवाज आई मुर्तजिद तेरी गलती कोई नहीं मेरी मर्जी कोई नहीं मैनू नाने दी उम्मत लहाया है अदादारो मुर्तजिद दी आवाज आई आज़ीन ते चढ़या तेनू घेन वंजा ते तेरे नान के शहर विचाले वाजी नौकरा मैं लख वारी आखा आख्या मेरी गलती तो लथा या मर्जी लाल आवाज आया तेरी गलती कोई नहीं मैनू नाने दी उम्मत लहाया है उसले शबीर नु मुर्तजिदा दे आज़ीन ते चढ़िया तेनू घेन वंजा ते तेरे नान के शहर विचाले वंजा खसा हसा नदी कबार ते उठ अपना वीर संभाले आजादारो मातमियों ओ जवानों जदा मुर्तजिदा आख्या मेरी जीन हाजिर ज़हरा दा लाल प्यादा मैं लह बैठा मेरी मुक गई ते तो लगावन खैमा गागो ए तलवार अमानत है वजा देवे आन दिमा ये नौकरा फरमाया मैं अल्लाह बैठा मेरी मुक गई ते तो लगाया खैमा गागो ए पग तलवार अमानत है वजा देवे आन दिमा अज़ादारो
मातमियों सुल्झना टुरिया हालत भाई शबाल केड़ी आई दीन ढली हुई मरहबा जीन ढली हुई बागा टुटियां होइयां खैमे दे दर ते आया है 4 सालां दी मजलूम दी धीर निगाह पई है अदी अम्मा फिजा अम्मा जल्दी आ मेरे बाबे का घोड़ा आया है बाबा कोई नहीं आया अज़दारो बीबियां रहवार दे गल पाई पाइयां अदियां आए जो जला साडे वीरन दा ते सानो दस मगदल दा हाले आप लहाई जाया पे लखाए तेरा चेहरा है क्यों लाल आवाज आई मैं कोई नहीं लाया चल लहरा ते लखा तीर दे पत्थरा नाले उरिया तीर छिकेंदा मैं बदहान विचों ताइयों चेहरा मेरा अदगारा मातमियों बीबियां वेखे शबीर कोई नहीं आया 4 सालां दी धीया दी अम्मा मेरा बाबा नहीं आया मैं बाबे नूं मिलण बाबे नूं मिलण वेनिया जनाब फिजा ने चाया अजा चंद कदम दे गया अदाकारो मेरी सैन दी आवाज आई अम्मा फिजा मैनू इत्थे ला मैं बाबे नूं सद मरेनिया मेरा बाबा मेरा लहजा पहचान गए ओ जवानों अदाकारो बीवी ऊंचे ढिबे ते चढ़ गए ते आवाज आई है बाबा बोल धी मिलण आई है अदाकारो कोई जवाब नहीं आया अजा त्रीजा सद मारिया या एक काट पिछों घोड़े सवार गुजरे आवाज आया बच्ची तो कौन है आवाज आया जिन लखा पे मरे बिस्मिल्लाह जिन लखा पे मरे ना उसे गरीब दी धिया हुण सैयद माफ करया है ना उसे गरीब दी धिया ए लईन घोड़े को लथे अदादारो ये तमाचा मारिया है मासूमा मिट्टी ते तड़फड़ लग गई आवाज आई मार तले आई हुण दसा मेरा बाबा जिथे अदादारो मातमियों नो धी टुर गई इनो कातल टुरिया धी बाबे कोल आई अदिए वे बाबा मैं तेनू मिलन आईया इमाम ने मेरा लाल टुर जा अदादारो रो गया दिए बाबा तू जख्मी है बाबा मारन वाले कौन है आवाज आया मुसलमान रो गया दिए बाबा आप फिर उठे टुर चलिए जिथे मुसलमान ना हो अल्लाह इनो शिमर आया आख्या हुसैन औखे वेले धीर जो बुलाया इमाम ने औखे वेले धियां सदियां नहीं वेनिया दियां आपे डोरा दियां अदा हुण तू डोरे नहीं या मैं डोरा अदा दारो मेरे इमाम दी आवाज आई मेरा यार टुर जा ए वड्डा जालिम रो गया दिया बाबा तू जख्मी हुई मैं किवें वजा मेरे इमाम दी आवाज आई मैं उन्नी पुकार को हाई बैठा तेज बन बर्बाद विचाले ओ आ गया है जिंदे रोब को लो नहीं मावा पुकार संभाले अदादारा चला दे फिर के डर पे अजा चंद कदम दे गए हैं या शिमर ने पहली बेअदबी की थी खराब मारी है 4 सालां दी धी दा वास नहीं लगया लया मेरे मौला दी सवारी मैं एक बैन सुनावा मुझले दौड़ पई है जिथे शिमर जरबा पिया चलेंदा रो के कातल ने खंजर च हाथ पा के दिया हाथ काट मेरे प्यो दिया जुल्फा मरहबा अल अज़मत लिल्लाह मैं अदा मेरा अल्लाह शाला कोई धीर प्यो ने जे कुछ सदा लवे थे ओ जवानो हदारो जदा फौज सरबा चले जा रहा 4 साल दी धी आई कातिल ने खंजर च हाथ पाया आदि हाथ काट मेरे प्यो दिया मरहबा अल अज़मत लिल्लाह इन हाथ गरीबा दे गम च रवणगा आदि हाथ काट मेरे प्यो दिया आयो जुल्फा चो ते बाशिंदा कौम जफा कोई मरे बेवतन कोई मरे बेवतन कोई मरे बेवतन कोई मरे बेवतन वो खजा जाने जमालो वाले
جگتے سردار حسین مسافر دے ہیلو جگتے سردار حسین مسافر دے کدے امت نجلے آزار حسین مسافر دے کدے امت نجلے آزار حسین مسافر دے جگ شام میں جائے یاد رکھا جگ شام میں جائے گل یاد رکھا جگ شام میں جائے گل یاد رکھا حسین مسافر دے گل گئے دختر بے محمد والے محمد صلی اللہ علیہ وسلم قدم قدم نیاز مولا پاک